تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا ساڈے نبی دا ہویا اعلان اور جیڑا نبی بنے پکا بے ایمان او ساڈے نبی دا ہویا یارو اعلان اور جیڑا نبی بنے پکا بے ایمان منہ کاڑا ہوئے مرزے بے ایمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا غاران دے وچ مگڑی بنا لیندی جالا غاران دے وچ مگڑی بنا لیندی جالا خود ہو جائے رب رکھوالا مل پایا اے صدیق دے ایمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا مدنی ہن چنتے صحابہ نے تارے مدنی ہن چنتے صحابہ نے تارے نالیو نا دے اللہ نو بھی اے سارے پیارے اپنے پیارے آندے پیار نو او جان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ رب العالمین نے بڑیاں شانات کی دیا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین میرے پیغمبر علیہ السلام نے جگہ جگہ ہوتے دین دا بول بالا بولیا جگہ جگہ دے ہوتے لوگاں نو دین دا باز کیتا ایک دن میرے پیغمبر علیہ السلام سفر دے اندر جا رہے سن ایک بندہ آیا ایک عرابی آیا آ کر کے کہنے لگیا اخبرنی یا رسول اللہ اخبرنی یا رسول اللہ اے اللہ دے پیغمبر کچھ چیزاں دے بارے میں معلومات دیو اخبرنی بما